شروع کرنا نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوہنے تے پیارے ناں توں۔ کسے نوں وی آپدے توں گھٹ نہ سمجھو۔ جیہنوں تسی گھٹ سمجھدے جے، ہو سکدا اوہ اللہ تعالیٰ دی نظر دے وچ کنا کو مقبول ہے، تہاڈی نظر دے وچ تاں گھٹ ہے۔ اس واسطے کسے نوں آپدے توں حقیر نہیں سمجھنا چاہیدا، گھٹ نہیں سمجھنا چاہیدا۔ تے دوسری گل ایہہ ہیگی اے، زیادہ سمجھدار بندہ تے زیادہ بیوقوف بندہ دونے ڈوب دیندے نیں۔ تیسری گل ایہہ آ، دیوا بالیاں ہویاں رات نہیں گزردی تے اکھاں میٹیاں ہویاں ڈر نہیں جاندا۔ دیوا بالیاں ہویاں رات نہیں لنگھدی تے اکھاں میٹیاں ہویاں ڈر نہیں جاندا۔ تے چوتھی تے آخری گل ایہہ ہیگی آ کہ موت بندے دی خود حفاظت کردی اے، کتے ایہہ بندہ وقت توں پہلے نہ مر جاوے۔ جدوں موت نے آؤنا، اودوں ہی آؤنا اے۔ اس توں پہلے اوہی موت تہاڈی حفاظت کردی اے، تہانوں بچاؤندی بار بار کہ جدوں میں آؤنا، اودوں ہی ایہنوں لے کے جانا، اس توں پہلے نہ مر جاوے۔ میریاں گلاں چنگیاں لگیاں ہون تے ایہناں نوں اگے شیئر کر دیا جے۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔